اللہ دے سچے نبی سن واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ٹریمبل تو تھوڑا جا کٹ کرو جی۔ اج دے اس خطبہ جمعہ دے اندر بس ٹھیک میں انشاءاللہ العزیز جد الانبیاء جناب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سیرت دا تذکرہ کرنا چاہنا، جس وقت شوال دا مہینہ ختم ہو جاتا ہے، ذی القعدہ دا مہینہ اس کی ابتدا ہو جائے تے اہل توحید حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے عنوان دا انتظار کر رہے ہیں، کیونکہ اہل توحید نو حضرت ابراہیم علیہ السلام نال محبت بڑی، اور حضرت ابراہیم علیہ السلام اللہ دی توحید دے اتے پختہ بڑے نے، اللہ دی توحید دے مقابلے دے اندر اگر باپ آیا اچھے طریقے دے نال سمجھایا ہے، قوم آئیے قوم دی پرواہ نہیں کیتی، قوم نو اچھے طریقے دے نال سمجھان دیا کوششاں کیتی ہیں، وقت دا حکمران نمرود اور دے بھی دربار دے اندر جا کے کلمہ حق توحید دا نعرہ بلند کیتا ہے، اور کسی دی کوئی پرواہ نہیں کیتی کہ ابراہیم علیہ السلام نے بلا خوف و خطر اللہ دی توحید دا اعلان کیتا ہے، کوئی بھی نال نہیں، باپ نال نہیں، باپ بھی مخالف، اپنی قوم قبیلے دے لوگ بھی مخالف، وقت دا حکمران تے ملٹری بھی مخالف ہے، پر قربان جائیے ابراہیم علیہ السلام نے دعوت دے اندر لچک نہیں، ابراہیم علیہ السلام دے کوئی ڈر خوف آپ دے اتے نہیں۔ آئیے ذرا غور کر دے جانا کہ ابراہیم علیہ السلام کیسے عظیم ہستی نے، اللہ پاک فرماتے ہیں وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا
بے شک اللہ دے سچے نبی اللہ پاک فرماندے نے اس کتاب دے اندر ابراہیم علیہ السلام دا تذکرہ کر دیو، کیونکہ ابراہیم علیہ السلام اللہ دے بڑے سچے برگزیدہ نبی نے۔ حضرت ابراہیم علیہ السلام ایسی عظیم ہستی نے، اللہ رب العالمین فرماندے نے اے میرے ابراہیم جی رب جی کی آڈر ہے، اللہ فرماندے نے اے میرے ابراہیم اساں تانوں وجعلنا للملک قال انی جاعلک للناس اماما، اللہ فرماندے نے کہ ابراہیم اساں تانوں ساری کائنات دے واسطے امام بنا دیتا ہے۔ اور یہی وجہ کہ حضرت ابراہیم علیہ السلام دے متعلق جتنے بھی آسمانی مذاہب نے وہ سارے کہندے نے کہ ابراہیم علیہ السلام دے نال ساڈا تعلق ہے، یہودی کہندے نے کہ ابراہیم علیہ السلام ساڈے نے، عیسائی کہندے نے کہ ابراہیم علیہ السلام ساڈے نے، اور اسی طرح بت پرست جڑے مکے دے مشرک نے وہ بھی یہ دعویٰ کر دے کہ اسی ابراہیمیہ ابراہیم دے نال ساڈا تعلق سے۔ تے اللہ پاک فرماندے نے کہ اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں اعلان کر کے کہہ دیو قل یا اہل الکتاب تعالوا الی کلمۃ سواء بیننا وبینکم الا نعبد الا اللہ ولا نشرک به شیئا ولا يتخذ بعضنا بعضا اربابا من دون اللہ فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون۔ یا اہل الکتاب لم تحاجون فی ابراہیم وما انزلت التوراۃ والانجیل الا من بعدہ افلا تعقلون۔ ہا انتم ہؤلاء حاججتم فیما لکم بہ علم فلم تحاجون فیما لیس لکم بہ علم واللہ یعلم وانتم لا تعلمون۔ ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ ان اول الناس بابراہیم للذین اتبعوہ وهذا النبي والذين آمنوا والله ولي المؤمنين۔ گنگنان سپیکر دینا ہے بند کرو، دیکھو ڈرائیور چھیڑ کے یا بیس جتوں سیٹ ہو جائے مائک دی تھوڑی جی آواز کو کھولو تے بیس ڈرائیور کو اگے پیچھے کر کے جتنے کوئی گناہ پہ ختم ہو جائے گل بھی سمجھ آ گئی۔ اللہ پاک فرماندے نے کہ اے لوگ جڑے کہندے نے کہ ابراہیم ساڈے نے، یہودی کہندے اسی ابراہیمی، عیسائی کہندے کہ اسی ابراہیمی۔ اللہ پاک فرماندے نے او کیڑی گل دے اندر تسی پہ جھگڑا کر دے ہو۔ ہا انتم ہؤلاء حاججتم فیما لکم بہ علم فلم تحاجون فیما لیس لکم بہ علم واللہ یعلم وانتم لا تعلمون۔ ما کان ابراہیم یہودیا
یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ اللہ فرماندے نے کہ ابراہیم علیہ السلام یہودی بھی نہیں، اللہ دا قرآن کہہ رہا ہے کہ ابراہیم علیہ السلام نصارہ دے وچوں بھی نہیں سن، او تے اللہ دے سچے فرما بردار سن۔ وما کان من المشرکین۔ اور اے جڑے مکے دے مشرک دعویٰ کردے نے کہ ابراہیمی اسی ہاں، ابراہیم ساڈے نال ساڈے جو ابراہیم علیہ السلام دے نال ساڈا تعلق ہے۔ اللہ پاک فرماندے نے کہ ابراہیم علیہ السلام مشرک بھی نہیں سن۔ آؤ ذرا دھیان توجہ کر دے جانا، ابراہیم علیہ السلام دے ہستی کیسی عظیم ہستی ہے۔ اللہ رب العالمین دا قرآن کئی مقامات دے حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُّبِينٍ۔ حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ انہاں دا باپ آزر جیڑا ہے او بتاں دی پیا پوجا کردا ہے۔ اللہ رب العالمین نو چھڈ کے بتاں دے اگے اپنے جبین نیاز جھکا رہا ہے تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرے ابا جی گل اے وے اتتخذ اصناما آلہۃ، انہاں بتاں دی تسی پوجا کیوں کر دے جے؟ انی اراک و قومک فی ضلال مبین۔ فرمایا کہ اے میرے باپ جی ابو جی میں دیکھ رہا تسی بھی تے تواڈی قوم بھی بتاں دی پہ پوجا کر دی ہے، انہاں بتاں نو اپنا حاجت روا تے مشکل کشا کہہ رہی ہے، انہاں بتاں دے اگے آ کے اپنی التجاواں پہ رکھ دے نے، انہاں بتاں دے اگے آ کے تے اپنے رکوع تے سجود پہ کر دے نے۔ تے ابا جی اے جڑا کم ہے تسی تے تواڈی قوم اس کم دی وجہ تو کھلی گمراہی دے اندر ہو۔ وَكَذَلِكَ نُرِيَ إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم نو سمجھان لگے نے تے ویکھ دے کینے آسمان تے اللہ رب العالمین نے جنیاں میں نشانیاں نے ابراہیم تے واضح کر دتیاں تے ابراہیم تاکہ یقین کرنے والیاں دے وچ ہو جائے۔ فلما جن علیہ اللیل رأى کوکبا، حضرت ابراہیم علیہ السلام نے جدو رات پئی تے ویکھیا آسمان تے ستارے پہ چمک دے نے، قال ھذا ربی، کیا لگے کہ اے چمکن والے ستارے میرے رب۔ فلما افل قال لا احب الآفلین، تے جدو ستارے چھپ گئے نا تے کہنے لگے کہ جو چھپ جائے او ساڈا رب ہو سکدا، جدے اتے اندھیرا آ جائے چھپ جائے رب میرا ہو سکدا۔ فلما رأى القمر بازغا، جدوں ویکھیا کہ چن چمکن لگ پیا، قال ھذا ربی، کہنے لگے کہ اے چن میرا رب ہے۔ اسپیکر میں چلن نہیں دین دیا، انہیں پورے ہفتے جو گھر کر دیں انہیں سیٹ کرو تو نہیں محسوس ہو رہا۔ بڑی عجیب جی بات ہے، سیٹ کرو اس مائک دی تھوڑی جی آواز نا ماسٹر کو کھول دیں۔ جس وقت چند بھی غائب ہو گیا
کہنے لگے قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ فرماتے نے کہ یہ جڑا چند ہے یہ بھی ٹر گیا ہے تے میرا رب مینوں ضرور میری رہنمائی فرما دے گا، میں ظالم قوم دے اندر نہیں شامل ہوندا۔ یعنی کہ ظالم اے لوگ اللہ دے نال شرک کرن والے، اے اللہ دے نال شریک ٹھہران والے تے جڑے شرک کردے نے بہت بڑا ظلم کردے نے، میں اس ظالم قوم دے وچوں نہیں ہو سکدا۔ فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا اکبر۔ جس وقت دن ہویا تے سورج چمکدا تے کہندے کینے کہ اے سورج میرا رب ہے۔ جس وقت وہ بھی غائب ہو گیا تے آندے نے یا قوم انی بریء مما تشرکون، اے میری قوم میں اس اندر عبادت نہیں کر سکدا، میں شرک نہیں کر سکدا، میں انہاں شرکاں تو جیڑا بریو ذمہ وا۔ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ کہنے لگے کہ میں یکسو ہو کے اپنے رب دی عبادت کراں گا جیڑے رب نے آسماناں نو بھی پیدا کیتا تے زمیناں نو بھی پیدا کیتا ہے۔ وما انا من المشرکین، میں اپنے رب دے نال شرک کر کے اس مشرکاں دے وچوں نہیں ہو سکدا۔ آئیے قرآن پاک دا ایک اور مقام سن دے جانا۔ اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر تذکرہ فرمایا کہ حضرت ابراہیم علیہ السلام ایک موقع پھر آیا ایک موقع پھر آیا تے اللہ فرمان دینے والا قد آتینا ابراہیم رشدہ من قبل وکننا بہی عالمین۔ حضرت ابراہیم علیہ السلام جس وقت جوانیاں دے اندر قدم رکھ لیندے نے، بھجن دوڑن لگ پیندے نے، تے پھر بھی حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو تے اپنی قوم نو مخاطب فرماندے نے اذ قال لأبی و قومی ما هذه التماثيل التي انتم لها عاکفون۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے اپنے قوم نو مخاطب کر کے کہن لگے اے میرے ابا جی تے اے میری قوم، مینوں اے تے دسو اے جڑے تساں دربار بنا کے تے انہاں درباراں دے مجاور بن کے بیٹھے ہو، انہاں دے مرید بن کے بیٹھے ہو، اے میرے ابا جی هذه التماثيل التي، اے جڑیاں مورتیاں دے تسی مجاور بن کے بیٹھے ہو، جنہاں دے اوتے تسی اعتکاف کر دے ہو، انہاں نو دسو کیوں انج کر دے ہو؟ قالوا وجدنا آباءنا لها عابدین۔ تے باپ وے تے قوم کہن لگے اے ابراہیم اسی اپنے بڑیاں نو انجی کردیاں ویکھے ہے، اسی اپنے باپ دادے نو انہاں دی پوجا کردیاں ویکھے ہے، اسی انہاں دے کولوں ہی منگدیاں ویکھے ہے، انہاں دے اگے رکوع کردیاں ویکھے ہے، اسی اپنے وڈیاں نو انہاں دی عبادت کردیاں ویکھے ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام کلے ہی نے تے ڈرے کوئی نہیں۔ ہن اسی تے بڑے مسئلات دے شکار ہو چکے ہیں نا، توحید بیان کریے تے اندروں جناب ہر قسم دے لوگ ہوندے نے، چلو واہ رونق بنی ہے، چھڈو انج دے مسئلے نہ کریا کرو۔ رب کبریا دی قسم اٹھا کے کہنا اگر عقیدہ توحید کوئی نہیں تے پلے کوئی شے بھی، اگر عقیدہ توحید نہیں پھر جتنی مرضی عبادات کردہ جا کوئی پلے شے نہیں۔ آئیے ذرا غور کرتے جانا۔ حضرت ابراہیم علیہ السلام
اپنی قوموں کا لگے اے میری قوم کے لوگوں سن لو تے ابا جی تسی وی سن لو اے جنہاں دی تسی پہ پوجا کر دے ہو قالوا لقد کنتم انتم و آباؤکم فی ضلال مبین دلیل دے رہے ہو کہ ساڈے باپ دادا انہاں دی پوجا کردے رہے سن سنو جننے بھی انہاں دی پوجا کیتی نے جیڑا بھی انہاں دے درباراں تے آ کے جھکیا ہے جننے بھی سجدہ کیتا ہے رکوع کیتا ہے انہاں دے کولوں آ کے منیا تے منگیا پاویں تسی ہو پاویں تواڈے باپ دادا نے سارے گمراہ سن فی ضلال مبین سارے کھلی گمراہی دے اندر سے قوم نو بڑی عجیب گل لگی آندے نے قالو اجئتنا بالحق ام انت من اللاعبین ابراہیم اے جڑیاں تو گلاں کرنا پیا دس واقعی اے کوئی سچیاں تے حق والیاں گلاں پیا کرنا یا ساڈے نال اونج ہی پیا کھیلنا یا سانوں پیا مذاق کرنا تے حضرت ابراہیم فرماندے نے قال بر ربکم سبحان اللہ قال بر ربکم رب السماوات والارض الذی فطرهن وانا علی ذلک من الشاہدین حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے نانا میں تواڈے نال مذاق نہیں پیا کردا قال بر ربکم بلکہ تواڈا رب کون ہے رب السماوات والارض الذی فطرهن جن نے آسماناں نوں بھی بنایا تے زمیناں نوں بھی بنایا ہے اور رب دی پہچان کوئی مشکل ہے ہن بھی آکھو ہاں اے سارے بابے مل کے کوئی ایک اور الگ آسمان بنا دے بنا سکتے ہیں کوئی انہاں بابیاں نے کسی جگہ تے کوئی زمین دا ٹکڑا بنایا ہوئے یہ سب کرنے والا کون ہے اے رب دی پہچان حضرت ابراہیم علیہ السلام اے اعلان کیتا ہے نا تے انہاں دا جڑا باپ ہے نا او دا نام تارخ ہے نمرود دا اے مذہبی امور دا وزیر بت بناندا ہے بتاں دا کاروبار کردا ہے انہیں ایک بت بنایا شاہی خاندان دے واسطے بہت بڑا بت او دا نام آزر رکھیا تے جا کے نمرود نو کہن لگا اے نمرود میں شاہی خاندان دے واسطے ایک بت بنایا تے تسی شاہی خاندان سارے جو بھی ضرورت ہوئے اس بت دے کولو آ کے منگ لیو جے تسی اس بت دی عبادت کر لینا تو اسی شاہی خاندانوں تو اڈے واسطے کوئی الگ جہا بت ہونا چاہیے اے آزر بت جیڑا بنایا تارخ نے اے آزر دیاں بڑیاں تماں پہ گئیا پھر آخر کار ایدہ بت بنان والا جیڑا تارخ ہے او دا نام ہی آزر بن گیا آزر دی وجہ تو انہوں لوگ پہچان لگ پہ کہ آزر بت بنان والا پھر لوگاں نے
انہوں میں آزر پکارنا شروع کر دیتا تے آزر بت بناندا بھی ہے بت ویچدا بھی ہے بت بنان والے دے کر اللہ نے ابراہیم نو پیدا کر دیتا پھر ایک موقع آیا حضرت ابراہیم علیہ السلام اپنے رب دے اگے عرض کر دینے اے میرے اللہ ہاں ابراہیم کی گل ہے فرمایا کہ اے میرے اللہ منو ایتے تو وکھا دے میں تو منو ایتے دکھا دے نظارے کروا دے کہ تو کس طرح زندہ کرنا میں اللہ فرمان دینے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمَ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَى وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ اجْعَلْ عَلَى كُلِّ جَبَلٍ مِّنْهُنَّ جُزْءًا ثُمَّ ادْعُهُنَّ يَأْتِينَكَ سَعْيًا وَاعْلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ اللہ منو ایت نظارہ کروا دے تو کیسے طرح زندہ مردہ نو زندہ کرنا میں اللہ فرمان دینے اے ابراہیم کیا تینوں میرے تے یقین نہیں اللہ اکبر اولم تؤمن کیا تینوں میرے تے یقین نہیں تے نبی بھی تے اسے رب دئیے نا آمدن قال بلا ولکن لیطمئن قلبی اللہ یقین والے گل نہیں میں اپنے دل دی تسلی واسطے تیرے اگے اے گل رکھی ہے اللہ فرماندے نے ابراہیم 4 پرندے پکڑ لے مختلف قسم دے حضرت ابراہیم علیہ السلام نے 4 پرندے پکڑ لیا فرمایا کہ انہوں نے ذبح کر کے انہوں دے ٹکڑے ٹکڑے کر کے مکس کر کے ایک پہاڑ دے کسے پہاڑ دے چوٹی تے رکھ دے تے انہوں جڑے جڑے پرندے نو پکڑ کے ذبح کیتا ہی اس پرندے نو آواز دے دے تے حضرت ابراہیم علیہ السلام نے انہوں جانوراں نو ذبح کیتا ٹکڑے ٹکڑے پیس پیس کیتا پھر مختلف پہاڑاں دے اتے جنہاں دا تھوڑا تھوڑا حصہ رکھ دیتا حضرت ابراہیم علیہ السلام آواز دے رہے ہر جانور نو جڑے انہاں ذبح کیتے کوئی بوٹی ادھروں اڑ رہی ہے کوئی بوٹی اس پہاڑ تو اڑ دی ہے آخر مل جاندی ہے تے او پرندہ بن کے بولنا شروع ہو جاندی ہے اللہ دے خلیل نے اپنے اکھاں دے نال اے نظارہ کیتا ان ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو جا کے تے پھر واز کر دیندے نے اپنی قوم نو جا کے تے پھر نصیحتاں کر دیندے نے تے جا کے اپنی قوم دے سامنے کہن لگے اے میری قوم دے لوگو جے میرے ابا جی گل سن لو اللہ رب العالمین نے قرآن دے اندر نقشہ کھچے سورہ صافات اللہ فرماندے نے کہ ابراہیم علیہ السلام نے جا کے تے اپنے قوم دے سامنے پھر میری توحید دا اعلان کر دیتا اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَاذَا تَعْبُدُونَ مَاذَا تَعْبُدُونَ أَئِفْكًا آلِهَةً دُونَ اللَّهِ تُرِيدُونَ فَمَا ظَنُّكُمْ بِرَبِّ الْعَالَمِينَ اے میرے ابا جی تے میری قوم مینوں اے تے دسو تسی انہاں بتاں دی کیوں پوجا کر دے جے انہاں دے کیوں انہاں دے اگے اپنیاں التجاواں رکھ دے جے تسی رب نو چھڈ کے تے انہاں نو پہ پوج دے ہو تو پہ تواڈے اوتے تے مینوں اے تے دسو فما ظنکم برب العالمین تو اڈا رب دے بارے کی پھر گمان ہے تو اڈا رب دے بارے کی خیال ہے
حضرت ابراہیم علیہ السلام نے یہ اعلان کر دیتا ہے کہ اللہ تو علاوہ کسی دی عبادت کرنی، کسی دے اگے جا کے نظر و نیازاں رکھنیا، کسی دے کولوں جا کے اپنی مشکلات دا حل ڈھونڈنا، تیاں پت دیندا رب سونا۔ کون دیندا ہے؟ رب دے علاوہ کوئی ہور ہوندا تے خدا دی قسم بھابیاں دے گھر کسے پیر نے کانی کڑی بھی نہیں جمن دی۔ تیاں پت دیندا رب سونا، ان گنت نالے زر مال دے، لوگ پتران دے منہ ترس دے میں، او صرف تیاں دے کے ٹال دے، کترے پتر بھی نہیں تے تی بھی نہیں، دعا جیاں نو کر بے حال دے، کتے کوئی نہیں کھانا ہنڈان والا، کتے کوئی بھی نہیں کھانا ہنڈان والا، دولت میندے وانگ برس دیے، کتے پیری جتی پان نہیں، کدھر جتی بھی پیری پان نہیں لب دی، تے کدھر رب جڑا بے شمار مال دولت اولاد دے جا رہے۔ کئیاں نو رب اتنا دے تے بس بس کرن زبانو، کئیاں نو رب کچھ نہ دے وہ ایویں جان جانو۔ دعا فرماؤ جو بے اولاد نے اللہ نیک تے صالح اولاد عطا فرمائے، جنہاں نو بیٹیاں دی ضرورت ہے نیک صالح بیٹے عطا فرمائے، جنہاں نو بیٹیاں دی ضرورت ہے اللہ نیک صالح بیٹیاں عطا فرمائے۔ حضرت ابراہیم علیہ السلام نے گل کہی نا، اے میری قوم تے میرے ابا جی ماذا تعبدون، تسی کیوں انہاں دی پہ پوجا کر دے؟ اللہ اکبر، تواڈے تے اوف ہے کہ تسی ایک رب نو چھڈ کے او دے مقابلے دے اندر کئی او دے شریک بنائے نے۔ کسے دا نام تساں رزق دین والا، کسے نو تسی میہ پان والا، کسے نو تسی مشکلات دے اندر بیڑے پار لان والا بنایا ہے۔ آئے اللہ میری توبہ، یہ عقیدے ساڈے مسلمانوں چ بھی آئے۔ اے جی پھڑی وگدی ہے پئی، اے پھڑی شاہ رحمان دی وگدی ہے پئی، تے اللہ کی فرماندے نا ان فی خلق السماوات والارض، میں بغیر دلیل دے گل کرن دا عادی نہیں، تے مقصد بھی کسی دا دل دکھانا نہیں، میں انہیں دسنا چاہ رہا ہوں ساڈے کئی لوگوں دا عقیدہ ہے بھی کیوں جی یہی موسم ہے نا، اندر پھڑی شاہ رحمان دا میلہ ہے، یہ پھڑی پہ وگدی ہے، اور دس ایک پاسے تیرے اے جھوٹے دعوے، ایک طرف قرآن ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار والفلک التی تجری فی البحر بما ینفع الناس وما انزل اللہ من السماء من ماء فاحیا به الارض بعد موتها وبث فیہا من کل دابۃ وتصریف الرياح والسحاب المسخر بین السماء والارض لآیات لقوم یعقلون۔ آئیے رب دا قرآن کی کہہ رہا ہے بے شک آسمان و زمین دا بنان والا کون ہے، تسی بھی بولو
کون ہے؟ ایک کو اللہ ہی بنانے والا ہے. دوسرا پارا ہی اور سورت دا نام سورہ بقرہ ہی اور دوسرے پارے دا چوتھا رکوع شروع ہو رہا ہے. گھر جا کے قرآن کھول کے پڑھ لے تو تسلیاں کر لیا میں تیرے سارے باطل عقیدے آدھی اس ایک ایت تو نہ رب دے قرآن دی ایک ایت تو نفی کرن لگا ہوں. اللہ فرماندے نے ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار. اللہ فرماندے نے آسمان دا خالق کون ہے؟ بولو ذرا گواہی پہ جائے کون ہے؟ زمین دا خالق کون ہے؟ واختلاف اللیل رات دن دے اندر فرق کرنے والا کون ہے؟ اور رات ہوئے سارے بابے مل کے دن چاڑ سکتے تے جے دن چمکدا پیا تے رات پا سکتے. کدی مننا؟ رب دے قرآن دی مننا یا تہاڈی مننا؟ اگے چلیے. والفلک التی تجری فی البحر سمندراں تے دریاواں دے اتے کشتیاں نو کون تراندا ہے؟ کون تراندا ہے؟ اور لوگی جھوٹیاں گلاں سن کے اچھلتے ہیں. تسی اپنے سچے رب کا نام لین تو قاصر ہوئی آ. ہمت کرو جڑا پرچہ ہوئے گا میرے تے ہونا تواڈے تے کچھ نہیں ہوتا. اور رب دے قرآن تے والفلک التی تجری فی البحر کوئی بابا بیڑی تار سکدا؟ کوئی بابا بیڑی تارن والا کون تاردا ہے؟ ایک اللہ. ابراہیم یہی آندے ہیں نا ماذا تعبدون. کیوں آگے انہاں کول منگدے ہو؟ کیوں انہاں دی عبادت کردے ہو؟ اگے چلیے. فرمایا تجری فی البحر بما ينفع الناس. لوگاں نوں نفع کون دیندا ہے؟ بول دے نہیں اندر پلان جگہ تے دیکھ چاڑا ہو. بڑا فائدہ ہو گیا ہے, بڑا کاروبار چل گیا ہے, ہن تھوڑا جہا نا بچوں کڈنا چاہیے نظروں نیاز. فلان جگہ تے دیکھ دے اب لاہور لے جاؤ, پسرور لے جاؤ. رب دا قرآن آندا ہے بما ينفع الناس, نفع کون دیندا ہے؟ وما انزل اللہ من السماء, آسمان تو بارش کون برساندا ہے؟ مما انفع احیا به الارض بعد موتها. اللہ پاک فرماندے نے مردیاں چو زندہ کون کردا ہے؟ مردے چو زندہ کون کردا ہے؟ مثال دے دیں, مرغی نے زندہ انڈا دیتا ہے تے اسی ہی انڈے نو مرغی دے تھلے بٹھا دیو, کچھ دن گزرن کے بعد زندہ چوزا کون نکالتا ہے؟ وَتَصْرِيفِ الرِّيَاحِ, اللہ پاک فرماتے ہیں ہوا کون چلاندا ہے؟ قرآن کی آندا ہے وَتَصْرِيفِ الرِّيَاحِ, اللہ ہی ہوا نو چلاندا ہے. کئی مسلمان آندے نے پیڑی شاہ رحمان چلاندا ہے. دس قرآن دی مننا یا تیری مننا؟ کیوں جی کدی مننی ہے؟ وَالسَّحَابِ الْمُسَخَّرِ بَيْنَ السَّمَاءِ وَالْأَرْضِ, اللہ پاک فرماندے نے آسمان بدلا نو چلان والا مسخر کرن والا کون؟
بارشاں نو نازل کرنے والا کون؟ تے ابراہیم علیہ السلام نے کی فرما رہے ہیں اے میری قوم دے لوگو ماذا تعبدون، کیوں انہاں دی پہ پوجا کر دے ہو؟ آئفکن آلیہتن دون اللہ تریدون، تو آڈے تے اوفے کے ایک رب نو چھڑ کے تسی کسے نو داتا بنایا، کسے نو غوث بنایا، رب نو چھڑ کے کسے نو تساں دستگیر بنایا۔ انہاں دے معنی کی نے؟ داتا دا معنی ہے دولت دین والا، رزق دین والا۔ عربی جو نو رب آندے نے، فارسی جو نو داتا آندے نے، اور اردو تے پنجابی جاندے نے رزق دین والا۔ اور رب دے قرآن دے تینوں یقین نہیں لیا؟ ہر نماز جب پڑھی ہونا ہے الحمدللہ رب العالمین، سارے جہاناں دا رب داتا کون ہے؟ پھر نعرے بھی لائی ہونا۔ دسو علی حجویری رحمت اللہ علیہ اللہ دے ولی جدو وہ پیدا نہیں سن ہوئے انہاں دے باپ دا داتا کون سی؟ انہاں دی ماں دا داتا کون سی؟ انہاں دی ماں نو، انہاں دے باپ نو علی حجویری رحمہ اللہ جیسی عظیم شخصیت عطا کرنے والا کون سی؟ رب۔ تو ابراہیم بھی کی کہندے نے آئفکن آلیتن، تو آڈے تے اوفے کہ تسے رب نو چھڑ کے انہاں نو تسے اپنے مشکل کشا بنایا۔ تو جدو کوئی جواب نہ آیا، جدو کوئی جواب نہ آیا اندر ابراہیم چھڑے میں کیڑیاں گلاں دے پیچھے بھی ہیں، آتے نو میلے لے جائیے، آتے نو میلے لے جائیے۔ پتہ یہ لگا میلیاں والیاں دا تعلق کنہ دے نال ہے؟ بول دے نہیں۔ اور میلے لانا کنہ دا کم سی؟ نمرودیاں دا۔ تے میلیاں تو پیچھے رہنا کدا کم؟ ابراہیم خلیل اللہ دا۔ خدا دی قسم مبارک ہے تو انو تو آڈا او عقیدہ جڑا انبیاء دا عقیدہ ہے، سچا پکا عقیدہ۔ اندر ابراہیم آتے نو میلے لے جائیے۔ ابراہیم علیہ السلام نے انہوں نے ٹالے آتے آپ اپنے گھر آ گئے، انہوں نے ٹال کے نا تے اپنے گھر آ گئے۔ ایک قوم دے لوگ میلے تے ٹر گئے تے نظر و نیازاں پکیاں نے، نظر و نیازاں پکیاں نے۔ تے حضرت ابراہیم علیہ السلام ادھروں اپنے گھر دے وچوں کہاڑا لے کے آ گیا۔ انہاں دی قوم میلے تو فارغ ہو کے کھیلن ٹر گئی۔ جی میں ساڈے ہاں نہیں کئی اشتہار پڑھن ہوندے، فلاں ولی کامل دا میلہ تے مہمان خصوصی نصیب اولاد، مہمان خصوصی اکرم رائی، انا للہ و جید میلے دے آ رہی ہے نصیب اولاد تے اکرم رائی۔ پھر ولایت دا اے معیار اللہ ولی الذین آمنوا یخرجوہم من الظلمات الی النور۔ اللہ پاک فرماندے نے ولی تے او مومن نے جنہاں نو اللہ گمراہی چوں کڈ کے ہدایت ول لے کے آتے۔ کھیڈن ٹر گیا، جویں اج بھی میلیاں تو بعد کی ہوندا ہے؟ بعد آ جاؤ رب دا قرآن پڑھیا کرو۔
اسی یہی دعوت دینے ہیں، اسی اپنی تو گل مناندے ہی نہیں، اسی آندے نہیں ساڈی منو۔ سورہ صافات پڑھدا جی پیا، آپ تسلی کر لو، سورہ صافات آیت نمبر 90 تے ہن پڑھن لگا 91۔ حضرت ابراہیم علیہ السلام ادھروں آ گئے ہن انہاں دے دربار دے اندر، تے فراغ الی آلہتہم فقال الا تاکلون۔ دیکھیا طرح طرح دے سامنے کھانے پے نے، تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے وہ کھانا کھاندے کیوں نہیں، کھانا کیوں نہیں کھاندا ہے؟ تے اے بولن جوگے کون نہیں، بولدے نہیں۔ ابراہیم علیہ السلام فرماندے نے میں تانوں بلانا وا پیا، ما لکم لا تنطقون، تانوں کی ہویا تسی بولدے کیوں نہیں پے؟ فراغ علیہم ضربا بالیمین، جدو انہوں نے کوئی گل کا جواب نہ دیتا، غصے دے اندر آ گیا، کوڑا پھڑیا، سارے بت انہوں نے توڑ پڑ چھڑے، توڑ کے رکھ دیتے۔ تو جڑا بڑا بت سی نا، وہ موڈے تے کواڑا رکھ دیتا، گھر آ گیا۔ تے جس وقت کھیل تو واپس آئے تے ویکھیا انہاں دے رباں دا برا حال پیا ہے، کسے دا گاٹا لتھا ہے، کسے دا بازو اتریا پیا، کسے دے کئی ٹکڑے ہوئے میں، تے ویکھے نا آندے نے ہویا ساڈے رباں دا اے حال کنے کیتا ہے؟ اوے کنے کیتا ہے؟ قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين، جن نے بھی ایک کم کیتا بڑا ہی بڑا ظالم ہے کہ رباں نو توڑ دیتا ہے۔ تے پھر نا آندے کی نے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم، آندے نے وہ ساڈے اس قوم دے اندر نا ایک رب والا بھی ہے جی، ایک رب والا بھی، جنہوں عربی دے اندر وہابی، کہ ایک رب نو منن والا۔ تے اج دے دور دے اندر، اج دی زبان اندر کہہ دواں تے مبالغہ نے کہن لگے ساڈی اس قوم دے اندر ایک وہابی رہندا ہے، وہابی جتھے بھی ہوئے چمک پیندا ہے۔ کیوں جی؟ جڑے دور دے اندر بھی ہویا ہے توحید تے کوئی کمپرومائز کیتا، اوے ایک رب والا بھی ایتھے رہندا جی، اے او دے کم نے۔ اللہ اکبر۔ آئے ابراہیم دے کول تے آندے نے ابراہیم ساڈے رباں دا یہ حال تو کیتا ہے؟ ابراہیم علیہ السلام فرماندے نے او مینوں جو پوچھ دے ہو تے انہاں کولوں ہی پوچھ لو، انہاں کولوں ہی۔ آندے نے سر جھکا لے، فرجعوا الی انفسہم فقالوا انکم انتم الظالمون، اپنے نا دل دے اندر آندے نے اور تسی کڈے وڈے بیوقوف، اور جڑے اپنا آپ دفاع نہیں کر سکے تسی انہوں رب منی بیٹھے۔ لیکن آ گئی انا، جے ہن ابراہیم دی رب نو مان لیا تے لوگ کی آکھن گے؟ اج بھی کئی سمجھدے نے اللہ دی رحمت دے نال کہ توحید کدھر ہے، حق کدھر ہے، سچ کدھر ہے، لیکن انا آڑے آئی کہ لوگ کی کہن گے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے جدو یہ گل کی تھی
ثم نکسوا علی رؤوسہم، سارے بے ایمان اپنا سر سٹ لیندے ہیں. کہندے نے ابراہیم تینوں پتہ ہے اے بول سکدے، اے تے بولن جوگے ہی نہیں. او میں بھی آنا جیڑا فوت ہو گیا جدوں اجے میت قبر تو باہر سی بولن جوگا، غسل آپ کرن جوگا، غسل کروا دیتا دوسرے نے، مریداں نے غسل کروا دیتا تو ان کپڑے آپ پان جوگا، مریداں نے کپڑے بھی پا دیتے تے چار پائی تے آپ پہن جوگا، چار پائی تے بھی مریداں لٹا دیتا. ہن کرامت اے دی نظر نہیں ہوندی کہ آپ ہی چار پائی اٹھ کے قبرستان پہنچ جائے. مریداں نے جا کے تے قبر دے قریب چار پائی رکھ دیتے تے چار پائی تو اٹھ کے بھی اپنے مزار اندر آپ جان جوگا کنے رکھے ہے مریداں نے، تے مٹی دا چھت بھی کنے پا دیتا. ہن جنہ چر قبر تو باہر سی اے اپنے مریداں دا کم تے محتاج سی، تے جدوں ہن قبر چ پی گیا اے حاجت روا بن گیا. انا للہ و انا الیہ. سمجھو قرآن، سمجھو عقیدہ توحید میں. اللہ کے دعا ہے جو سنیا سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. بقیہ موضوع انشاءاللہ آئندہ خطبہ جمعہ سے ذکر کریں گے. اللہ رب العالمین سب نو عقیدہ توحید دی نعمت نال مالا مال سے